اہل سنت پہچان اہل سنت بلکہ شیر اہل سنت حضرت علامہ مولانا فاضل جو نوجوان مقرر شعلہ بیان جناب محترم المقام الحافظ القاری محمد بابر چشتی صاحب میں آپ سے ملتمس ہوں کہ وہ ہمارے سینوں کو قرآن اور سنت کی روشنی سے منور فرمائے. ذرا ہاتھ اٹھا کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، منٹھار کی آمد، مکی کی آمد، نعرہ حیدری، عقیدہ دارا دل نہ جائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ، اللہ اکبر، ونستعینک یا رسول اللہ. اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. قد جاءکم من اللہ نور وکتاب مبین. قال اللہ تبارک و تعالی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. جنہیں کی جدی طبیعت جنہ کا ساتھ دیں انہوں کے پڑھ لو. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. سامعین و حاضرین، میں بالکل اختصار دنال خطبہ پڑھیا. آج زانہ دعا کرنا کہ مولا تعالیٰ جل شانہ میں لگتا تھانوں کھانٹیاں بجیاں اور اٹھیاں بنا نہیں میں نے حق اور سچ بیان کرن دی طاقت بخشے. بالکل تسی میرے نہیں کور کور کے نہ ویکھو، ایڈا کمزور نہیں میں ہے کہ میں کوئی کروں گا ہی نہیں. اور ماشاءاللہ انہوں اپنی اپنی ڈیوٹی دی تھی، میں بھی تھی جنہی جو کو آیا تھا کچھ کروں گا ہی نہیں، کرن واسطے ہی آیا. میں آج کل جڑا کلام پیش کر رہا ہوں میلاد دے والے نہ نہیں، میں کیونکہ نبی دی آل دا بھی نوکر ہاں تے نبی دے صحاب دا بھی نوکر ہاں. تے جیڑا نبی دی آل دا نوکر ہوئے تے صحابہ دا نہ ہوئے اسی انہوں بھی پسند نہیں کر دے. تے جیڑا کلہ صحابہ دا نوکر ہوئے تے نبی دی آل دا نوکر نہ ہوئے اسی انہوں بھی پسند نہیں کر دے. اسی تے کہنے ہیں ساڑھے دل نو چیرو ایک ٹکڑے ہوتے ابو بکر تے عمر ہوئے گا تے دوے ہوتے علی ہوئے گا. میں آپ کلام لکھیا ایس رفیع الاول شریف دی پہلی نو تے انشاءاللہ سجا سجا لکھیا تے میں پائی راشد ارباز صاحب انہاں نو انشاءاللہ سنانا، حکم صاحب نو، عمران فلک صاحب محترم نے میرے تو سلطان باؤ صاحب کدہ سنانا، انہاں نو سلطان باؤ بھی سنانا. تے انشاءاللہ تواڈے ذوق دے مطابق مختصر بیان ہوئے گا تے انشاءاللہ عجیب ہوئے گا. میں جناب دے سامنے کلام پیش کرنا ہے. وہ پہلا کلام سنو بھی جدہ توڑ میں لکھیا ہے حاکم صاحب نے، اے حاکم صاحب نے جنہے سائی والا لے انہاں لکھیا کی انہاں کیا جو یدی کا نہیں وہ نگاہیں نبی میں بھی کیا. میں کوئی نہیں آندہ اینا کی میں سنے یارہ مفتیاں چوپ کراؤ نہ دو تو اڈی مہربانی خدا ہے انہوں کے ٹھوکنا مار دے بکریاں چلاندے بھی تھلے بہت اے تساں بڑے سیانے دے یقین کرو جدو شادی شدی ہوئے نا
ਆਪਾਂ ਨਿਆਣਿਆਂ ਨੂੰ ਅੱਗੇ ਨਹੀਂ ਆਉਣ ਦਿੰਦੇ ਵੀ ਕੋਈ ਬੋਟੀ ਚੰਗੀ ਨਾ ਚਾਲ ਗਈ ਤੇ ਜਦੋਂ ਮਹਿਫਲ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਮੌਲਵੀ ਦੇ ਅੱਗੇ ਬਾਤ ਛੱਡਨੇ ਆ ਆਪੇ ਬੋਲਣਗੇ ਤੰਗ ਕਰਨਗੇ ਤੇ ਮੌਲਵੀ ਛੱਡ ਛੱਡੇਗਾ ਤੇ ਅਸੀਂ ਤੇ ਕਲਾਸ ਪੜਾਉਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਅਸੀਂ ਚੁੱਪ ਕਰਾ ਸਕਨੇ ਉੱਤਰ ਕੇ ਵੀ ਕਰਾ ਸਕਨੇ ਤੁਸੀਂ ਕਰਾਓਗੇ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ ਹੁਣ ਕਲਾਮ ਸੁਣੋ जुमला ते लफज आया ने तुसी करने हाकम साहब इंशाअल्लाह वजन ना होया ते असि जिम्मेदार जो उम्र का नहीं शुभा साहब तवज्जो जो उम्र का नहीं वो अली की निगाहों में क्या ने इस्लाम ने ताकत शान बख्शी है जो उम्र का नहीं तू बड़ी फिर कहना पिया जो उम्र का नहीं उसी कहना जेड़ा उम्र दा नहीं और अली दा कोई तल्लक नहीं जो उम्र का नहीं वो अली की निगाहों में क्या मेरे उम्र से जीते रहो क्या बात है माशाल्लाह करोड़ शेर होवे ना ते आ अगला शेर बड़ा वजनी है पहाड़ा ना वजनी तवज्जो सारे सहाबा दीन मंगया या अल्लाह सानू दीन दे दीन च वड़ना चाहने मगर हिक्का ही ते उमर है जिन्हों नबी खुद मंगया सारे नबी मंगया या अल्लाह नबी भी दे ते सोनिया दीन भी दे ते हिक्का ही ते उमर ही ते जिन्हों रसूल फरमांदे ने सोनिया सानू उमर दे दे ऐस गल दे उत्ते शेर लिखे बड़ा वजनी शेर मांगा है तुझको मेरे मुस्तफा ने भेजा है तुझको मेरे खुदा ने एक बारी मिल के पढ़ो यार मिल के मोहब्बत ना मांगा है तुझको मुस्तफा ने भेजा है तुझको मेरे खुदा ने कौन है वो उम्र की जात है जिन्हें रब के रसूल मंगा तो रब देता जो मुरादे नबी को न माने असल बेवफा जो मुरादे नबी को न माने असल बेवफा है जो उम्र का नहीं अली ना खुद नहीं लगता जो उम्र का नहीं वो अली की निगाहों में क्या है यकीन करो मोल पाक का राजी हो गया नात पढ़ के भी घर चल जावा फिर भी राजी है तवज्जो अगला शेर इस तो भी वजनी है और अली दी मोहब्बत कल्ली दिल च नहीं बैठा ते कहंदा मैनू रब लभ जाए खाना खराब होवी सुन उम्मत की मोहब्बत लगा जिस दिल में अली की मोहब्बत नहीं उसको मिलेगी क्या बात है सुभान अल्लाह ते आख दो यार माशाल्लाह सुभान मैनू तारे कोल इहो उम्मीद है भी दाद लभ जाए इमदाद दी मैनू लोड़ कोनी तवज्जो इमदाद मैनू जिन्ने देनी ओने देनी इंशाअल्लाह मेरा यकीन है तवज्जो उमर की मोहब्बत लगा जिस के दिल में क्या कह रहे क्या बात है कमाल है उमर की मोहब्बत लगा जिस के दिल में अली की मोहब्बत नहीं उसको मिलेगी जो उमर का नहीं वो अली से असल जो उमर का नहीं वो अली से ही तो जफा जो उमर का नहीं जो उमर का नहीं वो अली की निगाह
कोई उम्र का नहीं मोयली की निगाहों में क्या है मेरे उम्र से तो अली की हर एक वफा। सुभान अल्लाह। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, उलमाए अहले सुन्नत। माशाअल्लाह, क्या बात है। अल्लाह पाक ताला सलामत रखे। मैं थोड़ा जा नूर ते टच देना फिर सरकार दी बशरीयत समझानी है। सौण वाला माशाअल्लाह बड़ी मुहब्बत वाला ते बड़ा ही प्यार नाल नाले साडी वीडियो बनाई जांदा ते नाले सौण चलाई जांदा। एक दुआ इन्हां दे हक च करो, अल्लाह पाक इन्हां नूं सदा सलामत रखे। हजूर दे जिक्र दी महफिल च जांदे ने, यकीन जानो क़यामत दा दिन जद होना ना असीं किवें छुटना, हालांकि लैक असीं कोई नहीं मेरे समेत, असा पता छुटना किवें। सोने ने फरमाना चलो जिवें दे भी सन मेरे महबूब दा जिक्र ते करदे सन ते इन्हां सौण वालिआं नूं भी छड्ड दिओ। कदी किसी नूं चंगा पढ़ा दिंदे ते भावें माड़ा ही पढ़ा दिंदे, छड्ड दिओ कोई नहीं गल। ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਕਬਾਲ ਸਾਡਾ ਸੌਣ ਵਾਲਾ ਸੈੱਟ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ ਤੇ ਮੇਰਾ ਐਲਾਨ ਹੁੰਦਾ ਵੀ ਜੇ ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸੜ ਜੇ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਕੇ ਜਾਵਾਂਗਾ। ਆਪਾਂ ਕਿਹੜਾ ਬੰਦੇ ਮਾਰ ਤੇ ਸੌਣ ਸਾੜ ਹੈ, ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨਾ। ਤਵੱਜੋ, ਮੈਂ ਸਰਕਾਰ ਦੀ ਨੂਰਾਨੀਅਤ ਤੇ ਬੋਲਣਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਕਿਉਂਕਿ ਮੈਨੂੰ ਪਤਾ ਤੁਸੀਂ ਵਿੱਚ ਮਜ਼ਦੂਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਜੇ, ਅਹਿਸਾਸ ਨਹੀਂ ਨਾ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ 'ਚ ਉਹ ਬੰਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਤੇ ਮੈਂ ਇੰਨੀ ਲੰਮੀ ਤਕਰੀਰ ਕਰਾਂ ਵੀ ਕਰੀ ਜਾਵਾਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਬਹਿਲਾ ਦੇਵਾਂ ਜੇ ਤੁਹਾਡੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ। ਮੁਹੰਮਦ ਪਨਾਹ ਦਰਬਾਰ ਸ਼ਰੀਫ ਤੇ ਤਕਰੀਰ ਹੋ ਰਹੀ ਸੀ, ਮੌਲਵੀ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਮੈਂ ਲੈਣਾ, ਉਹਨੇ 3 ਘੰਟੇ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਇੰਨਾ ਲੰਮਾ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਇੰਨਾ ਲੰਮਾ। ਇੱਕ ਬਾਬਾ ਜਿਹੜਾ ਸੀ ਨਾ ਮੇਜ਼ਬਾਨ ਸੀ, ਉਹ ਉਧਰੋਂ ਉੱਠਿਆ, ਸੋਟਾ ਉਹਨੇ ਚੁੱਕਿਆ, ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਗੋਂ ਆਈ ਲੰਘਿਆ, ਦੂਈ ਵਾਰੀ ਆਈ ਲੰਘਿਆ, ਜਦੋਂ 3 ਵਾਰੀ ਲੰਘਿਆ ਨਾ ਤੇ ਮੌਲਵੀ ਗੁੱਸੇ ਨਾਲ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਬਹਿ ਜਾ ਇੱਕ ਪਾਸੇ, ਤੂੰ ਕੀ ਤੁਰਿਆ ਫਿਰਨਾ? ਕਹਿੰਦਾ ਚੁੱਪ ਕਰ ਜਾ, ਹੁਜ ਮਾਰ ਕੇ ਕਹਿੰਦਾ ਨਾ ਚੁੱਪ ਕਰ ਜਾ। ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੇ ਉਸ ਕੰਜਰ ਨੂੰ ਲੱਭਣਾ ਜਿਹਨੇ ਤੈਨੂੰ ਸੱਦਿਆ। ਕਹਿੰਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਮੇਰਾ ਕੋਈ ਵਾਸਤਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇ ਉਹਨੂੰ, ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਜਿਹਨੇ ਮੈਨੂੰ ਸੱਦਿਆ ਉਹਨੂੰ ਤੁਸੀਂ ਨੱਪੀ ਖਲੇ ਹੋ। ਇੰਨਾ ਲੰਮਾ ਬਿਆਨ ਨਹੀਂ ਮੈਂ ਕਰਨਾ, ਨਾ ਮੈਂ ਏਡੀ ਲੰਮੀ ਤਕਰੀਰ ਦਾ ਸ਼ੌਕੀਨ ਆ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਬਿਆਨ ਹੀ ਹੋਵੇ ਨਾ, ਪਰ ਬੰਦਿਆਂ ਦਾ ਦਿਲ ਸਕੂਨੇ ਚ ਹੋ ਜਾਏ ਤੇ ਉਹ ਹੀ ਕਾਫੀ ਹੁੰਦਾ। ਉਹ ਨਾਈ ਜਦੋਂ ਚਾਵਲ ਪਕਾਉਂਦਾ ਨਾ ਇੱਕੋ ਦਾਣਾ ਚੱਕਦਾ, ਸਾਰੀ ਦੇਖ ਖਾ ਕੇ ਨਹੀਂ ਵੇਖਦਾ ਵੀ ਜੇ ਸਾਰੀ ਖਾ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਬੰਦਿਆਂ ਕੀ ਖਾਣਾ ਪਿੱਛੋਂ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੋਂ ਤਕਰੀਰ ਦਾ ਆਗਾਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਇੱਥੇ ਹੁਣ ਨਾ ਇਲਮ ਤੇ ਨਾ ਮੰਤਕ ਤੇ ਨਾ ਕੋਈ ਫਲਸਫਾ ਚੱਲਣਾ। ਇੱਥੇ ਹੁਣ ਜਾਂ ਕਹਿੰਦੇ ਨਾ ਜਦੋਂ ਸੁਰਾਂ ਖਤਮ ਹੋ ਜਾਣ ਨਾ ਫਿਰ ਗੁਰ ਕੰਮ ਆਉਂਦੇ। ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਸਾਡੇ ਕੋਲ ਸੁਰ ਵੀ ਹੈ ਤੇ ਗੁਰ ਵੀ ਹੈ, ਹਰ ਸ਼ੈ ਮਾਲਕ ਨੇ ਦਿੱਤੀ ਹੈ। अल्लाह दा कुरान सुनो, फरमाया कद। भाई सुल्तान बाहू साहब मेरे बरादर ने, मेरे बेटी भरा ने तायीद करनगे मेरी गल दी। रब फरमाया कद जाअकुम मिनल्लाहि नूर। जेड़ा लफ्ज़ कद है ना, माशाअल्लाह दरस इल्ज़ामी पढ़े लिखे बंदे तुसी मामला फहम लोग जे। कद दा माना तहकीक। ये जुमला जो तहकीक वाला है किसी किसी खास जगह ते बोला जाता, हर जगह ते नहीं। तहकीक का मैना की हुंदा? इन्हां दी सोच चलान तहकीक है। मेरी तकरीर करन च मेरे तो उत्ते भी बंदे है ने, इन्हां तो उत्ते भी है ने, इन्हां तो थल्ले भी है ने ते मेरे तो थल्ले भी है ने बंदे। यानी कि लथाओ चढ़ाओ हर महकमे विच हुंदा है। एक इल्म वाले बंदे दे उत्ते एक इल्म वाला बंदा हुंदा है जेड़ा ओदी गलती कढ सकदा है। सुभान अल्लाह। मैं इस तो सौखी तकरीर, मैं कुरान दा तर्जमा, मैं थोड़े जुमले औखे बोलने, फिर मैं इंशाअल्लाह तुहाडे मुताबिक बोलांगा। जट बरा बैठे जे, तवज्जो करया जे। एक इल्म वाले महकमे विच ना, हर महकमे विच एक बंदे दे उत्ते सीनियर ते जूनियर हुंदे रहंदे ने, वादे घाटे हुंदे ने, एक उच्चा हुंदा एक नीवा हुंदा। ते असूल पता की हुंदा, जेड़ा थोड़े इल्म वाला होए, बहुते इल्म वाला ते ओदी गल नूं चैलेंज कर देवे, ते जेड़ा बहुते वाला गल कर देवे, थोड़े वाला ओनूं चैलेंज करन दा हक नहीं रखदा। पाकिस्तान दी हिस्ट्री दे अंदर हाई कोर्ट दे कीते फैसले सुप्रीम कोर्ट ऑफ पाकिस्तान चैलेंज करदा। क्यों? ओ दर्जे च उत्ते
اے درجے تھلے سمجھدار بندے گل سمجھ گئے نے تھلے والے دی گل نو اوتے والا چیلنج کرن دا حق رکھدا ہے کیوں او دے نال او دا علم بھی زیادہ او دا رتبہ بھی زیادہ رب فرمایا قد یہ میرا چیلنج ہے میری تحقیق ہے کہ جاءکم من اللہ نور مدینے والا نور ہے تے یا اللہ اے کدی تحقیق ہے فرما میری تے یا اللہ نو چیلنج کون کرے فرما جڑا میرے تو اوتے ہوے تے آکھیا سونیا تیرے تو تے اوتے کوئی ہے ہی کوئی نہیں فرمایا پھر ککرے پے نے جدوں میں رب ہو کے کہنا نور ہے میں رب ہو کے جو پوچھیا فرمانا نور ہے ایتھے درولے پہ پھر دے کوئی آندہ حضور جان دے کوئی آندہ نہیں جان دے کوئی آندہ حضور نو علم غیب ہے کوئی آندہ نہیں ہے کوئی کہندہ حضور ساڑے ورگا کوئی آندہ حضور ساڑے تو اچھا کوئی کہندہ حضور بشر نے مٹی دے میں چلے گئے مر کے مٹی چ مل گئے کوئی آندہ نہیں قبر میں حیات نے زندہ نے میں کہتے رولے پہ پھر دے نہیں جے کوئی پڑھ گیا تے عالم تے وڈی مسجد دا امام ہے او دے کے میرا سوال ہے کوئی مفتی ہے او دے کے میرا سوال ہے میں کہا میں نے قرآن شریف دیتی ہیں سبارہ دی قسم ہے جب میں مسئلہ نہ سمجھا سکیا میں تقریر باز کرنا چھڑ دے گا کوئی کہندہ نبی جان دے نے کوئی آندہ نہیں جان دے کوئی آندہ نور نے کوئی آندہ نہیں نور کوئی آندہ بشر نے کوئی آندہ نہیں بشر میں کیا رولے پہ پھر دے نے میرا ایک سوال ہے بڑی سائنس نے ترقی کی تھی بڑی علماء نے ترقی کی تھی اپنے علم دے فن بڑے وکھاندے نے لوکاں نو میں کہا سائنس نے بڑی ترقی کی تھی کہندا کی ترقی میں کی ترقی کی تھی کہندا بہت ترقی کی تھی کہندا اینی ترقی میں کی تھی ہوا تو تیز طیارہ اڑایا لوہے دا پرندہ یعنی کہ لوہے دا جہاز اڑایا پھر میں کی کیتا کہندا پھر ترقی کی تھی کمپیوٹر ایجاد کیتا اس تو بعد پھر ترقی کی تھی موبائل ایجاد کیتا امریکہ بندہ چلدا پھردا ہوئی ایتھے بٹن دبا کے تک لینا میں کہا بڑی ترقی ہن میری بھی گل سن ہجے او ماں نہیں جمی جنے پتر جمنا ہے جملہ میں ایک کوکھا بولنا پھر میں انشاءاللہ تواڈے مطابق سو کی تقریر کرنی میں کہا لیو ماں نہیں جمی جنے پتر جمنا ہے جڑا اے دسے کہ نبی دے اشارے تے روڑے کلمہ کے میں پڑھتے رہے روڑیاں نو بلانا بڑا کمال ہے یہ حضور دا نکا جا معجزہ ہے میں کہا سمجھ آندہ ہی سائنسدان بھی ہاتھ بان کے کہندا میری سمجھ تو باہر ہے میرے فہم تو باہر ہے میرے ادراک تو باہر ہے میری سوچ دی پرواز اس حد تک نہیں پہنچ سکتی جتنے نبی نے روڑیاں نو کلمہ پڑھایا میں کہا پاگلا یہ نبی دا نکا جا معجزہ ہے تے جدا نکا جا معجزہ تیری عقل چ نہیں آندا او دی ذات تیری عقل چ کتھوں آنی سبحان اللہ جدا نکا جا معجزہ کائنات دی عقل چ نہ آوے او دی ذات تے جھگڑا نہ کر بس رب فرماندا قد کہ میں پہ فرمانا میری تحقیق کی جاکم من اللہ نور مدینے والا نور ہے اور میں بحث نہ کر نور بھی مان بشر بھی ہے میں آگے انشاءاللہ بشر بھی سمجھاواں گا یہ رب پہ فرماندا ہے نور ہے آؤ نبی دا تھوڑا جا ملاد پڑھ کے تے اپن نبی دی نورانیت بیان کرنی ہے ملاد بھی پڑھنا نال نال نبی دی ولادت بھی بیان کرنی ہے نال نال نور بھی ثابت کرنا ہے تے نال نال میں تھوڑا تھوڑا عربی دا ٹچ داں گا تے بے علم بندہ میں نال نال تھوڑا تھوڑا عربی دا ٹچ داں گا ماشاءاللہ اہل علم بندے بیٹھے نے توجہ نہ بولو سبحان اللہ میرے کریم دی جدو ولادت باسعادت ہوئی اس وقت رات جا رہی سی دیں آ رہا سی درمیانی مرحلہ سی سرکار جو دعائی تاں واسطے مائیاں کہندی ہیں نا اے نور پیر دے ویلے تو کی کرنا شروع کر دیتا بھئی او نور پیر دا ویلا کیوں کہندے نہیں تاں کہندے نہیں او اس ویلے حضور آئے سی میں کہا جیڑے ویلے حضور آن او نور پیر دا ویلا بن جاندا تھوڑا جگہ لگے جاؤ نا ملتان ادھر سریکی جدو شروع ہوندے نے وہ کہندے نے حضور پیر دا ویلا کیڑا ویلا حضور پیر دا ویلا جدو سرکار آئے نے ادو نور پیر دا ویلا سی جدو آئے نے دو بیبیاں آپ دے کل کھڑیاں سی ایک دا نا شفا سی دوسری دا نا فاطمہ سی جدو سرکار نے دنیا تے قدم رنجا فرمایا تقریر شروع ہو گئی کریم آقا صلی اللہ علیہ وسلم دا نور اسی کسے انہاں کولوں نہیں پوچھنا جنہاں دا تعلق نہیں نبی نال اسی انہاں کولوں پوچھنا جڑے نبی دے گھر والے نے جنہ رسول نو ویکھیا اللہ فرماندہ نور ہے ہن مدینے دے گھر والے کو پوچھنا تسی کی ویکھیا بی بی شفا فرماندی نے جدوں نبی پاک نے دنیا تے قدم رنجا فرمایا نا تے میں دوڑی عبد المطلب کعبے دے سین چ جھاڑو مار دے پئی سی میں کہ جا کے دساں اللہ نے تینوں چاند نال وی سونا پوترا عطا کر چھڈیا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ سرکار کعبے دے میں جھاڑو پہ مار دے نہیں اللہ دے گھر میں صاف پہ کر دینے بی بی
شفا دوڑیاں دوڑیاں جا کے عبد المطلب نو عرض کر دیا نے سونیا مینوں بڑے دن ہو گئے نے تقریباً مہینے دو ہو گئے رات دن بیان پہ کرنا جب میں نہیں مریا تو تم سبحان اللہ مرن نہیں لگا اچھی آواز نال آکھ سبحان اللہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے دادا جی مسجد حرام دے وچ خانے کعبے دے سین دے وچ جھاڑو پہ مار دینے بی بی شفائیاں کہندیاں سونیا شفا کی ہوئی آکھا تیرے مرحوم بیٹے دے گھر اللہ نے چاندے نال بھی سونا بیٹا عطا کیتا ہے آکھا جا جا اپنے پوترے نو دیکھ لا نہیں پہ لگدا جویں آمنہ دے ویلے چاند اترا سبحان اللہ حضرت عبد المطلب نے پیراں وچ جُتی نہیں پائی خوشی دا عالم جُتی نہیں پائی اے بڑا وقت رات دا ہو گیا اس ٹائم تقریر سننا بڑا مشکل ہے میرے کریم آقا دی ولادت دے چاہ دے وچ عبد المطلب دوڑے دوڑے گھر وچ آئے نے آمنہ دے ویڑے وچ آئے نے اگے کمرے وچ بی بی آمنہ ہے ویڑے دے وچ حضرت شفا تے فاطمہ کھڑیاں ہو گئیاں ہاتھ ایک دوسرے دا پھڑ کے کہندیاں اگے جان نہیں دینا آقا کی کرا گلا ہی ادھا چلدا پیا بس سن بندے تیرے باجے نے تے راضی ہو جائے جو کچھ ہے تواڈے سامنے توجہ نہ بولو سبحان اللہ اپنا روح نہیں راضی ہوندا پیا ماشاءاللہ تسی سبحان اللہ اچھی بات نہ کرو اگے شفا دے فاطمہ کھڑیاں ہو گئیاں کنیاں اگے جان نہیں دینا اگے نہیں جان دینا اکھا کیوں نہیں جان دینا ویکھن دو میں اپنے عبداللہ دی تصویر ویکھنا چاہنا ہوں کہہ دیا جان مطلب کہندے نے کی کہنا چاہندے نے کہندی سن لا پہلا آن والے دی شان تے سن لا سبحان اللہ شفا دے فاطمہ فاطمہ کہندی میں کی ویکھیا میں کی ویکھنی کندا نو کوٹھے نو ہر شے نور حتا کہ آمنہ دے کپڑے وچوں وی نور پہ نکل آکھیا فاطمہ تو دے ویکھیا دس شفا تو کی ویکھیا جلدی دسنا اپنا پوترا ویکھنا چاہنا شفا کہندی ہے تھلے بھی ویکھنی سی تے میں آسمان ول ویکھنی سا کی ویکھنی ہمارا آسمان دے ستارے زمین وال لٹن لگ پئی میں پیچھے ہٹ گئی میرے سر دے قریب آئی میں کہ میرے سر وچ نہ ڈگ پے میں پیچھے ہٹ گیا سارے تارے جمع ہو گئے حضور دے بوئے وچ اکٹھے ہو گئے نعرہ تکبیر اللہ اکبر سیدی مرشدی سرکار کی آمد پٹھار کی آمد مکی کی آمد مدنی کی آمد سونے کی آمد حضور کی آمد نور کی آمد یاسین کی آمد طہا کی آمد مدثر کی آمد منور کی آمد اہل سنت سارے تارے جمع ہو گئے حضور دے بوئے جائے تے بی بی شفا کہندی جدوں اتوں آئے نا روشنی پھکی کہندے پھر کہندے جدوں محمد دے نور نال تاریاں دی جپھی پئی ہے نا جپھی تے سبحان اللہ کو یار
جدو نبی دے نور نہ تاریاں دی پئی نا جفی اندر والی لاٹ جدو وچ وجی نا تاریاں دی تے کی کہندی ورائی تل کی روشنی سی مدم روشنی سی تھوڑی روشنی سی جب محمد نور دے نال روشنی ملی ہے روشنی تاریاں دی بوتی ہو گئی تے میں پھر سمجھ گئی ہے ڈگن ڈگن نہیں سی لگے تے محمد نور کل نور دی خراب پنن آئے اے گل میں نے کہنے دی ترجمانی اعلیٰ حضرت فرماندے اعلیٰ حضرت شیر سنی خالص سنی سن دائی مجددین و ملت پیر طریقت رہبر شریعت محتاب رضویت فاطمہ عظیم المرتبت عظیم المرتبت انشاء الحافظ القاری امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے قلم اٹھائی کہ ایک گل لکھی کہ تارے نکلنے لگے محمد نور کل نور لے رہے لے شیر پڑھن لگا میں توجہ نور کلو نور دی خیرات لینا ہے کہ اللہ دے فرمان دے صبح طیبہ میں ہوئی پتہ تسی شان دس لی ہن ویکھتے لین دو بیبیاں پیچھے ہٹیاں عبد المطلب اگے ودے جڑا چنگا سوہرا ہوے نا نو نو تی کہندا ہے تے آپ نے جڑا جملہ پڑھیا وہ بھی مربی چ پڑھنا چاہنا توجہ نہ بولو سبحان اللہ سلطان باغ صاحب توجہ عبد المطلب نے فرمایا کیف حالک یا بنیا اکھا پتر کی حال ہے اگر نو چنگے ہوئے تو جواب پتہ کہ میں دن دیا الحمدللہ رب العالمین اکھا بڑا کرم بڑی رحمت خلق لک مولود توجہ نہ بولو سبحان اللہ بی بی فرمانی خلق لک مولود ہویا جی اکھا ابا جی اللہ دا قدم ہے او دا شکر ہے آن والا بنایا جی عبد المطلب ڈرے آقا جسم پورا کیونکہ عجیب تو ہوتا ہوندہ نا کان جتے کنہ دیا مڑمڑیاں ودی ہون یا ہتھاں دیا انگلیاں سات سات ہون یا سیر دو ہون پیر ٹیڈے ہون کوئی نہ کوئی عجیب جسم دا حصہ ہوئی آپ ڈرے آپ نے فرمایا جسم پورا اس کیا اس گلوں عجیب نہیں اے وضو کرن جا رہے ہیں ماشاءاللہ آجان گے اے اس گلوں عجیب نہیں بجو نہ بولو نا سبحان اللہ اجے تے میں سرکار دا بشر دسنا جے تسی خواباں وچ سنیا ہوئے نا او سونڈ والے نوں پوچھ لو اے نور جڑا بیان کیتا اے دے نوں گھنی چاس تے بشر تے آنی سبحان اللہ جے چاس نہ آوے تے فقیر تقریر ہی چھڑ دے گا گل نویں بندہ سنا تے چاس تے پھر آندی ہے نا راشد بھائی توجہ ہن نا عجیب جدوں جملہ کہنا تے حضرت عبد المطلب ڈر گئے بھی عجیب آکھیا اس گلوں عجیب نہیں آکھیا کیویں عجیب آکھیا عجیب انجے مغسولن ماشاءاللہ قدر تسی پاندے ہو واقعی جدو حاکم صاحب نے پوچھا بھی بندے کیویں دے نے کہا جنوں ویکھو گے محمد دا غلام ہی نظر آئے گا
یقین کرو چس آ گئی تانوں سنان دی چس آ گئی پتہ تانوں سنن دی آئی کہ نہیں آپ فرماندے نہیں عجیب کیویں کہندی مغسولن بی بی نبی دی ماں دے جملے نے نا سبحان اللہ آکھی رکھو مغسولن مفہولن مختونن طیب طاہر مطهر منور خلق لك مولود ويجيء خرج مني نور اکھیان والے نے غسل کیتا ہے کنگھی بائی ہے سرما پایا ہے ناڑو کڈیا ہے ختنے ہوئے بج کے کہہ دینا نا نبی ساڈے ورگا میں کہا تاڈے گھر بھی کدی نیانا ہویا بھی جدا ناڑو نہ کٹنا پوے سبحان اللہ کو یار کہنے ناڑو کٹیا ہے ختنے ہوئے نے سرما پایا ہے کجلے دی دھار ہے چہرے پہ بقائے انوار و تجلیات نے چہرے چو نور پہ نکلنا ہے آکھا طیب طاہر پاک صاف ہے اتھوڑ میں جملہ کہنا چاہنا دے سماج چیک کرنا چاہنا آکھا پاک ہے آکھا انجھ لگتا ہے اے پاک ہون نہیں آیا انہوں دیکھ کے جو پیار لگا ہے اتے سارے زمانے میں پاک کرنا ہے آکھا نہ پاک ہے نہ مبرہ نور نکلے نہ نور نکلے خرج منی نور آکھا نور ہویا میں شام دے محلہ نو تکیا ہے اچھا نور تجھے سن لے ہم بشر سن انہیں نہ ہوئے میرا بشر سنانا بچے رہ جائے بندے ہوں ٹلے ٹلے جے بول دے توجہ نہ بولو سبحان اللہ صوفی صاحب تجھے توجہ کرنی پوری نوجوان ہو ہوندا میں جوان اس بندے نو سمجھنا جڑا محمد دے نام تے جوانی لا ایک ہی جوانی ہے پچھوں وچ کھڑا ہو کے کسی دی عزت پہ تکنا بہت جوانی نہیں ہے لعنتی خدا دی عزت دی قسم میرے کریم نے فرمایا در جوانی توبہ کردم شیوہ پیغمبری مولانا روم فرماندے نے نبی پاک نے فرمایا جڑا جوانی چ توبہ کرے جوانی چ وہ سمجھے نبیوں دی صف چ کھڑا ہے نار لا کے جنت لے جان گے تے مولانا روم فرماندا پر جوانی توبہ کردم شیوہ پیغمبری اے نہیں کہ تو کدی اس چوک وچ کھڑا کدی اس چوک 30 اکتوبر نو غازی علم دین دا آپ دی شہادت دا دن ہے تو آپ بھی تے جوان سن لنگوٹ کسیا زنار بنیا متھے تے تلک لایا خطریاں دا روپ بٹھایا داتا دی قبر تے آئے اجازت طلب کی تھی آکھا جا محمد نے تنوں قبول کر لیا جا کے راجپال خطری مار کے کائنات نو سبق دیتا ہوں نوجوانوں کوئی مٹھا مٹھا پانی ہے کوئی مٹھا مٹھا پانی محمد قربان ہو جائے توجہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دا بشر میں سمجھانا ہن کہندے نا جدوں کہندے نا سلطان باؤ صاحب کہندے نے بھی نبی ہم جیسے ہیں جیسی کہنے بھی کیوں یہ کیوں کہندے تسی نہیں کہنا چاہیے وہ کو پتہ جواباً کی کہندے نبی نے خود فرمایا قرآن ہے قرآن پڑھ کے دیکھو قل انما انا بشر مثلکم قل انما انا بشر مثلکم نبی نے خود فرمایا اللہ کا قرآن نازل ہوا ہے قلب مصطفیٰ پر اور میرے کریم نے فرمایا میں تم جیسا اور کہندے رہے تھے تاڑا دے سنیو تراغ بنتا ہی نہیں نبی خود پہ کہندا میں کہا پاویں 100 واری کہندا پر اسی انہاں ورگے نہیں سبحان اللہ اے قرآن دی آیت دا جڑا ترجمہ نا
یہ میں تینوں سمجھانا تے انشاءاللہ تینوں کدی کسی خواباں چ بھی نہ دسیا ہوگا او پترا چپ کر جا اللہ تعالیٰ تینوں سلامت رکھے مولانا روم نے یہ گل سمجھائی ہے کہ نبی نے کیوں کیا میں تواڈے ورگا تے اللہ نے کیوں کوایا یہ گل میں دسنی ہے تے تقریر ہن بند ہو جانی ہے مولانا روم نے کتاب لکھی مثنوی شریف فارسی وچ لکھی ہے تے فارسی دے سالاں وچ پڑھائی جاندی ہے پہلے سالاں وچ بڑی پیاری تے دلچسپ وہ واقعات نے ایک واقعہ انہاں بیان کر کے نبی دی بشریت سمجھائی آقم بھائی پوری توجہ کرنی انشاءاللہ تھکاوٹ دور ہو جائے گی مولانا روم نے فرمایا نبی نے کیوں کیا میں تواڈے ورگا دی وجہ کی سی آخر وہ کوئی مقصد سی نا نبی نے جڑا کیا تے رب کھوایا بھی کیا انہوں نے میں تواڈے ورگا یہ کوئی گل سی میں تواڈے ورگا وہ دی وجہ کی سی یہ جڑا نقطہ نا یہی مولانا روم نے مثنوی شریف بیان کیتا آپ نے فرمایا ایک بادشاہ سی جدا نا سی سلطان محمود غزنوی تانوں محسوس ہو رہا ہے قاری صاحب کوئی واقعہ سنا رہے نہیں یہ واقعہ صرف ایسے وجہ سے سنا رہا کہ نبی پاک نے کیوں کیا پتہ لگ جائے میں تواڈے ورگا سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ وقت دے بادشاہ سی مولانا روم فرماندے نے مصلی دے امام سی وقت دے بادشاہ سی حاکم اسلام سی مگر دو طریقیاں دے بادشاہ ہوندے نے ایک دنیا بناندی ہے ووٹ پا کے اسمبلی وچ پاس ہو کے تے بادشاہ بنتا ہے لکھاں دی کرسی تے بہندا کروڑاں دا کھاندا ہے کردا کچھ بھی نہیں ٹیکس لائی جاندا ہے تے قوم روئی جاندی ہے اگے میں بیان کردا سی نا 2010 وچ تے میں دساں بھی خدا دا نام جی بلے والے کولوں بچیا جی ایندا تجربہ ہی کوئی نہیں ایک بندہ گلی ڈنڈا کھیڈن والا اونوں بندہ مسجد تے امام بنا دے تے اونے تے نمازی بھجا چھڑنے سارے او میں آکھدا سا بلے والے کو بجھالا کہ میرا کسی سیاسی جماعت نہ کوئی تعلق نہیں ساڈا صرف رسول اللہ نہ تعلق جدا رسول نہ تعلق ہاتھ کاٹ کے بولو سبحان اللہ توجہ بس تسی 10 منٹ توجہ کرنی انشاءاللہ تے اس تو بعد تانوں اے تقریر جڑی ہے ساری میری تقریر جڑی ہے اودے تو اوتے نہ ہوے تے پھر آکھیا ایک بادشاہ بنتا ہے اب بھائی تہاڈی محبت ہے تسی ادھا گھنٹہ کہ مگر میں جلدی بند کرنی ایک بادشاہ بندا ووٹ پا کے حاکم صاحب بھی کمپین کردے ہوندے میں کہا دلیاں والی کمپین کر دیو کدی مدینے والے بھی کر لیا کرو کدی تو کرنا کدی تو کرنا کدی تو کرنا ہے میں کہا انہاں نے نالیاں دے ووٹاں نالیاں دے لارے لا کے دے ووٹ تیرے کو ٹھگنے ہیں میں کہا زہرا دے بابے نو ویکھیے کہ نالیاں نو ویکھیے اے بندا ہی ایتھے ووٹ پا کے ایک بادشاہ بندا ہی جڑا اسلام والا ہوندا ہے نبی دے دین والا ہوندا ہے حضور دی رحمت والا ہوندا ہے مسجد نبوی ہے او دے بیک والے پاسے تارا تارا انہاں نوں وکھرے وکھرے کر دے ایک نوں اوتھے پا دے ایک نوں اوتھے او تارا جڑا نا اودیاں چند چھتیراں نے اوتے کھجوراں دیاں چھڑیاں نے اوتھے ایک اسلام والا میرے محمد ورگا چونکڑی مار کے بیٹھ جاندا کہندا فلانیاں پورا اٹھ کے جنوں دل کردا اٹھا کے نہ کہندا ہن تو بادشاہ ہے سبحان اللہ نہ انہوں ڈگریاں دی لوڑ ہوندی نہ پی ایچ ڈی کرنی پیندی ہے تے نہ ہی کسی دی رن کھونی پیندی ہے او سبحان اللہ تے آکھو جی رن کھو کے تے تسبیح کرا کے وظیفہ کر کے بھی بادشاہ بن دینا میں حضور دی گل پہ کرنا میں کسی دی گل نہیں کردا نہ ڈرنا میں کسی کو میں جدوں بولنا نا حکومت دے خلاف تے مینوں کئی آندے ماریا جائے گا لگڑیا جائے گا لٹیا جائے گا چکیا جائے گا میں کہا جے میں نہ بولنا گا پھر نہیں مراں گا کہندے مرے گا تے میں کہا موت نو شرم آنی چاہیے نا بے غیرت نو بھی کدی موت آئی ہے بے غیرت بندہ نہیں مرنا انہیں کہا مرنا تے میں کہا بے غیرت کی زندگی سے غیرت مند کی موت اچھی ہے میں کہا میں کوئی سبق پڑھیا ٹیپو سلطان نے جب آخری ویلا ہویا نا انگریزاں نے کہا کوٹھی لے لا بنگلہ لے لا گڈی لے لا اے چھڑ دے تیری جان بخشنے انہیں کہا پھر نہیں مروں گا انہیں کہا مرتے پھر بھی جانا ہے 10 سالہ نو 20 نو اپنی آئی نہ مرے گا تلوار نہ نہیں مرے گا آپ نے فرمایا گیدڑ کی 100 سالہ زندگی سے شیر کا ایک دن بہتر ہے ایتھے بادشاہ جڑا بندہ ہی نا تارے دے تھلے سراکی دا ایک شہر میں نو آندہ شہر ایک کوئی اگر ڈیمانڈ نہ کرے او جڑا اوتھے بادشاہ بندا میرے نبی دی رحمت نہ بندا
शायर कहंदा छड़ियां दी छत हाई छतीर हन खजूर दे देखदी दुनिया आके जलवे हजूर दे जलवे हजूर बल्कि बाबा करी छड़ियां दी छत हाई बादशाह ना सुल्तान महमूद इत्थों बनया होया मैं गल टोरांगे सुल्तान महमूद गजनवी मुसल्ले दा इमाम है वक्त दा हाकम है जेड़ा वक्त दा हाकम इस्लाम दे मुताबिक हुंदा नबी दी रहमत वाला ओदे च आकड़ भी कोई नहीं हुंदी ना गरूर हुंदा ना तकब्बर हुंदा जे रेत पई ते उत्थे सुत्ता पिया सुभान अल्लाह ना उन्हें बुलेट प्रूफ गड्डी दी लोड़ है क्योंकि उन्हें टैक्स ला के ना चीनी महंगी कीती ना क्यों ओदी कोई जरूरत है ही नहीं ओदी जरूरत है भी जे घर 10 दिनों बाद हलवा पक जावे ना अबू बकर सदीक पूछदे ने कित्थों आया अखे रुपया जवानी करके ना जोड़ी जेड़ा तुहाडा वजीफा आंदा आपने जाके उसे दिन ही वो हलवा भी बैतुल माल च जमा करा दिता ते जवानी भी बंद कीती आखिया साडा इस तो भी थोड़ा ना गुजारा हो सकदा है कहते औतरी दे लुटदे ने मगर मस्त संसार तड़ा तू आना महंगाई क्यों होंदी महंगाई होनी ये बादशाह हुन जेड़ा ना सुल्तान है टुरिया अद्धी रात हुई ते तलवार फड़ी ते पाटे कपड़े पा के ना पैबंद लगे सिरों नंगा तलवार चुकी पहरेदारां नूं कहंदा जाके सो जाओ साडे हुंदिया चिड़ी भी पर नहीं मार सकदी उन्होंने यकीन होंदा जी कहंदे जी साडी हुकूमत च कुत्ता भी प्यासा टुर गया तो असीं जवाब देण वाले तलवार फड़ी ते बादशाह कहंदा मैं कल्ला पैरा दांगा जाके सो जाओ सारे सो गए गल बड़ी सुनने वाली इंशाअल्लाह सवाद बड़ा आएगा पर तुसी जे तानू मूत्र भी आ गया ना तो भी करन नहीं जाना जे 3 घंटे फिल्म वास्ते रोक सकदे ते फकीर वास्ते झट 2 घड़ियां रोक लोगे ते कोई नहीं हरजा दी गल कोई नहीं ओ हुण ना जनाब बादशाह टुरिया ना एक नुक्कर ते आया भाई हाकम साहब आपने यकदम नजर चुकी ते वेख्या ते 4 चोरां नूं वेख्या ते इहदे विच ते रूह मुहम्मद अली सी पटाका चले ते जेड़ा थल्ले लम्मा पै जाए उन्हें हुकूमत खे करनी वेख्या तुसीं सोशल मीडिया ते किसी पटाका छड़ दिता ते बादशाह होने लम्बे हो गए जब इन्हें चोर वेखे ना देने क्या भी चोर फड़ा ड्यूटी जो कर रहा सी वो पहरेदारां दे हिस्से दी ते आप पिछे भज पे चोर अगे अगे चाचा तेरी नजर जुमला ही होना चोर अगे अगे ये पिछे पिछे जदों भज के बादशाह थक गया ना उन्हें क्या पिछे कोई पहरेदार है हुण मैं सुर ला लवां थोड़ी जी मैं इत्थों तू आवाज नहीं छेड़नी मैं बिल्कुल ठीक है समझ आ रही चोर अगे अगे जा रहे ने बादशाह पिछे पिछे आपने जदों वेख्या नप्पे नहीं जाते आपने पिछों एक आवाज मारी आख्या रुक जाओ मैं भी थोड़े वर्गा ही हां कारी साहब जेड़े पहुंचने वाले पहुंच गए ने आख्या रुक जो मैं भी थोड़े वर्गा उन्हें कदम रोके उन्हें कहा मैं भजी जाते जी वो तो आप कहता भी मैं चोर हां आप क्या तवज्जो उन्होंने कदम ना होले कीते सूफी साहब तवज्जो कदम होले कीते मैनू ते भी नहीं पता भी मेजबान दा नाम की है माशाअल्लाह अल्लाह पाक भाई सदीक नु मलक सदीक नु सलामत रखे गली सजाई ते माशाअल्लाह बड़ा माहौल बनाया ए तकरीर दा इंशाअल्लाह तानु सवाद पूरा साल रहेगा इंशाअल्लाह तुसी मजबूर हो जाओगे फिर सदन दे तवज्जो जदों रुके ना कदम रुके बादशाह नाल मिले ओ भजदे क्यों सी कहंदे असी ते समझिया सी तू कोई पहरेदार है सानू की पता सी तू चोर है ये आपे कहने का नतीजा है ए आपे कहने का नतीजा लगा चोर नहीं सी समझी खड़े सी भी इन्हें आप क्या है आपने फरमाया की करना कहंदे करने ते चोरी है होर आप केड़ा मजदूरी करनी है सारे नाथ खां या सानू कोई लै जाए सवेरे मजदूरी ते भला साथ होंदी
ਤੋਬਾ ਤੋਬਾ, ਜਿਹਨੂੰ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਲੱਭ ਜੇ ਉਹਨੂੰ ਹੋਰ ਕੀ ਚਾਹੀਦਾ। ਤੇ ਫੇਰ ਜੇ ਲੱਭ ਜੇ ਨਾ ਦੇਖੋ ਚਾਰਾਂ ਨੇ ਥੋੜੇ ਹੋ ਜਾਂਦੇ ਆਕੜ ਤੇ ਮੈਂ ਨਾ ਆਕੜਿਆ ਕਰੋ ਬਸ ਛੱਡ ਦਿਓ। ਹਾਕਮ ਸਾਹਿਬ ਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੂੰਹ ਤੇ ਤਾਰੀਫ ਹੈ ਵੀ ਇਹਨਾਂ ਕਦੀ ਰੁਪਈਏ ਤੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਲੱਗੀ। ਤੇ ਪੜਦਾ ਆਪਣੇ ਇਲਾਕੇ 'ਚ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ। ਇੱਕ ਵਾਰੀ ਹਾਕਮ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾ ਕਰੋ। मैं इस गलों हैरान होना भी पता नहीं बंदे बाहरों बंदा किवें सद लेंदे किथे पढ़दा माशाअल्लाह कमाल हो जांदी। मैनू तकरीर करनी औखी हो जांदी इन्हां तो बाद। तवज्जो हुण बादशाह जदों कोल मिलिया ना नाल मिलिया कहंदा की करना उन्हां कहा चोरी। आपने फरमाया फिर पिछा चोरी करी। आप ते उन्हां नूं फड़न वास्ते उन्होंने कहा सी भी मैं तुहाडे वर्गा होर चोर ते कोई नहीं सी ना। वापस आए जदों पिंड दी नुक्कर ते आपने फरमाया चोरी करिए करिए। आपने फरमाया पहलां दसो तुसीं चार बंदे जे तुहाडी ड्यूटी की है चोरी करदे किवें जे की ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਤਰੀਕਾ ਵਾਰਦਾਤ ਹੈ। ਇੱਕ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਫਨ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਕੁੱਤੇ ਭੌਂਕਦੇ ਨੇ ਨਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਵੀ ਇਹ ਕੀ ਕਹਿੰਦੇ ਮਾਲਕ ਸੁੱਤਾ ਕਿ ਜਾਗਦਾ। दूसरा कहता मेरे को फन है जिद्दी वड्डी ते उच्ची कंध होवे मैं रस्सा सुटना कमान खाली नहीं कदी गई रस्से ना उत्ते चढ़ना बूहा खोलना मेरी ड्यूटी खत्म ये अंदर वड़ आंदे ने। तीसरा कहता मेरी ड्यूटी शुरू हो जाती जो अंदर वड़ना मैं जाके वेड़े च खलो के खुशबू सुंघना मैनू पैसों की रुपइया की दौलत की खुशबू आ जाती भी किहड़ी नुक्कर च दबिया पिया माल। चौथा कहता हाँ मेरे को कमाल है जिन्हों मैं राती वेखा उन्होंने दिने सियान लेना। छड़ दी तकरीर कि ठीक है करा जिन्हों मैं राती वेखा उन्होंने दिने सियान लेना। वो अगों कहंदे तू ही तो चोर है तेरे को की कमाल है। लाके बांदरां नूं पता नहीं भी चोर नहीं समझी खड़े सी भी इन्हें आप आख्या। बादशाह ने फरमाया भी छड्डो तुसी मैनू। उन्होंने कहा नहीं दस तेरे को की कमाल है तू भी तो चोरियां करना ही है ना। आपने फरमाया मेरे को कमाल है जो मेरे नाल वाले फस जान ते जे मेरी धौन हिल जाए ना दाढ़ी हिल जाए ते फरमाया मेरी हिली हुई दाढ़ी की बरकत नाल फांसी तो बच जाते हैं। उन्होंने कहा हुण ते चासी आ गई जे असीं फस भी गए तो तू अपना कमाल विखा दी असीं बच जाएंगे। आपने फरमाया तुहाडे नाल वादा जे तुसीं फस गए तो मैं तुहानूं बचावांगा पर दसो लुटना किनूं लुटिए। एक चोर कहता भी मलक सदीक नूं लुटने उन्हें कहा ना ना बादशाह सी ना रहमत अल्लाह जी इन्हां अर्गा हुंदा ते कहंदा वड्डे एक सारे लुट लो। उन्हें कहा ना वो माड़ा बंदा है उन्होंने नहीं लुटना फलां उन्हें कहा नहीं वो भी माड़ा। उन्हें कहा उस तो अगला घर उन्हें कहा वो भी माड़ा। उन्हें कहा उस तो उन्हें कहा वो भी माड़ा। उन्हें कहा उस तो अगला उन्हें कहा वो भी माड़ा। सारा शहर गिनिया ते कहंदा रहा माड़ा मजदूर है कमजोर है माड़ा मजदूर है। झूठा मूठा भी लुटन नूं दिल नहीं कीता जे नस्ली होवे ते मुहम्मद दे तरीके ते चलण वाला होवे ते झूठा भी नहीं किसी ने लुटदा। उन्हें आख्या किड्डा रहम दिल चोर है मुड़ दस लुटना कहनूं लुटना किडा रहम दिल चोर। आपने कोई बुआ नजर नहीं आया ते आपने फरमाया मेरा दिल करदा अज बादशाह नूं ना लुट लईए। अपना घर विखाया उन्होंने लत्तां दी कार हो गई थल्लों कंबल लग पिया। उन्हें आख्या बादशाह लोकां दी चोरी होवे हाथ वड़ दिंदा ते गुस्से वाला जे ओदी अपनी होई ते सिर वड्डेगा। तौबा तौबा उन्होंने क्या कदी नहीं विसदे असीं नहीं लुटदे। उन्हें कहा मेरे को कमाल जो है जो तुसीं फस गए तो मैं छड़ा लांगा तुसीं क्यों घबरांदे जी। उन्हें क्या अच्छा बड़ी वड्डी सामी नूं क्या ही भी लुटना। आपने फरमाया मैं ते जदों भी लुटां बादशाहां नूं लुटना। आप जंग करते थे ना जंग करके मुल्क फतह करना बादशाह का सारा खजाना लैना वो बैतुल माल ते जायज है ना इस्लाम में ते लुटदे सी बादशाहां नूं ये झूठ वाली भी गल नहीं सी। उन्हें कहा फिर यही कर तू ते बादशाहां नूं लुटना ना ते असीं ते बकरी ले ली चाण वाले ते तू यही कर मुड़ तू साडा सरदार बन जा ते असीं तेरे नौकर बन जाने अज तो बाद तेरे मशवरे नाल काम करांगे। उन्हें कहा ठीक है। पंजां दी सलाह हो गई फिर हुण मैं एक बारी सुर लानी पंजां दी सलाह हो गई एडा बेसुरा नहीं मैं जिद्दां तुसीं समझी करे जी हुण रवियो लब्बर शरीफ गला ते बंद होया पिया। पंजां ने सलाह करके ते बादशाह दे महल वाल नूं टुरना शुरू कर दिता। जदों बादशाह दे महल वाल नूं टुरे ने कुत्ते भौंके ने कुत्ते जदों भौंके ने कुत्तियां दी बोली जानन वाला कहंदा रुक जावो जेड़ा नाल कुत्ते दसदे ने चोर चोर कोई नहीं है ते वक्त दा बादशाह है।
انہاں کا روزانہ کہنا کتے یہ کہندے اسی بھولیا مان لینے اج کی کئی کھڑا تے اسیم کیوں مان لئیے پاگلا اپنے گھر نوں بھی کوئی لٹدا ہے انہیں آکھیا نہ میری گل مان جاؤ میرا تجربہ بڑا ہے مینوں کتے کہندے نے اے چور نہیں کیونکہ کتے مینوں کہندے نے بڑا ایڈا چٹا چہرہ چوراں دا نہیں ہوندا ایڈا سونا تے با وفا بندہ چور نہیں ہو سکتا مینوں کتے دس دے نے او کہندے نا تو جھوٹ پہ بولنا ہی اسی تیری گل نال تائید نہیں کردے انہیں آکھیا چلو نہ منو جتھے تسی پھانسی چڑھو گے اوتھے میں بھی پھانسی لگ جاواں گا پر گل میری سچی ہے اے چور نہیں اے تے وقت دا بادشاہ کمیں سلام بادشاہ دے بوئے کو گئے رسا سٹن والے اپنا کم دکھایا دیوار ٹپیا بوا کھولے اندر بڑھ گئے اندر جدو بڑے نا تے مال دی خوشبو لئی تیسرے نے اپنا کمال دکھایا فوراً انہیں کیا وہ مال ہے بادشاہ کہندا بے چور نے پر کڈے کڈے اپنے کمال دے پکے لے کیسا انہاں کو کمال ہے بھائی راشد بھائی کیسا انہاں کو کمال ہے تے چوتھا کدی بادشاہ دے منہ ول ویندا کدی خزانہ ویندا کدی بادشاہ دے مال چ سونج ویندا اینو پوچھدا ہی کوئی نہیں پیا تے کتے والے بولی دی جڑا جاننا سی کدی اودی گل تے غور بھی کردا مال لٹیا جنگل چ چلے گئے کہندے پانچ ہی سکریے بادشاہ ہن سیاںا سی انہیں کیا انہاں نوں آواز مار کے میں انہاں دا ایمان بچانا چاہندا سی ہن بیت المال دا مال بچاواں آپ نے دوسری حکمت تھے لڑائی آپ نے فرمایا گل سنا چوری کسی عام بندے دی نہیں بادشاہ دی تے لہذا صبح تلاشی شروع ہو جانی ایک سکہ بھی نکلا تے میں نے بھی نال مراؤ گے یہ آج نہ ونڈی انہیں کہ کدوں ونڈی انہیں کہ 8 دنوں بادشاہ تھک جائے گا نا لب لب کے ایتھے درخت دے موڑے ہیٹھے نوں دب دینے اوتے نشانی رکھ دینے جدو لب لب کے تھک جائے گا کٹ کے وانڈ لیں گے ساری زندگی سکون سکون انہاں کہ واقعی تو سردار ہیں عقل والی گل کیتی ہے پر کہندے اپا کٹھے کیویں ہوواں گے آپ نے فرمایا اپنا اپنا نام لکھاؤ انہوں نے اپنا اپنا نام لکھایا اپنے ابے دا نام دسیا اپنی گلی نمبر دسیا اپنا محلہ نمبر دسیا اپنا مکان نمبر دسیا انہاں اپنا اپنا سارا ایڈریس لکھایا چاراں نے دیا اپنے 4 پرچیاں جیب چ پائیاں پھڑ لیا اپنے 4 پرچیاں جیب چ پا کے نا تے آپ نے فرمایا ہن جا کے تسی سو جاؤ جدوں ہفتہ گزرے گا نا میں تانوں آپے بلا لاں گا او جا کے راج کے سو گئے آپ نے صبح فجر دی نماز بھی پڑھانی سی کیونکہ کلہ بادشاہ نے سی نا نال امام بھی سی صبح نماز فجر پڑھائی فجر دی نماز تو بعد 4 پرچیاں کڈیاں کہ میں جھٹ نیندر کر لواں تسی بندے نپ لیاؤ 4 بندیاں نوں پھڑیا پڑھ کے جناب بادشاہ دے تخت دے اگے حاضر کرتا ہن 4 ایک دوے نوں ویندے نے تے کتیاں والا گاندا پنجواں دکھاؤ ہن کتے تانوں میں سمجھاندا سی نا ایک کہندا شاید اودا گھر دور ہوے اونوں لین گے ہن آ رہیا ہوے بے فکر ہو جا پنجواں وی نہیں چھڈدے جے 4 نوں نہیں نا چھڈیا تے چھڈدے پنجواں وی نہیں کھڑا کسے چنگے کھوجی کڈ لیا انہاں کہ اچھا پر میری گل اوتھے جے او چور نہیں سی وہ بادشاہ سے تھوڑی دیر تو بعد نا سونی پاگ بن کے نا تے سونے کپڑے پا کے تے بادشاہ جدو تخت تے آگے بیٹھا تھوڑی جی آواز کھول جدو آ کے تخت تے بیٹھا نا تے او جڑا راتی ویکھ کے جنے سے آندا سی نا انہیں ویکھیا تے بادشاہ نو اسے والے سے آن لیا بھی راتی جڑا پنجواں سی تے سی تے بادشاہ نو جدو ویکھ کے سیاتا نا انہیں تے بادشاہ کہندا انہاں نے کی کیتا کہندے انہاں نے بیت المال دی چوری کیتی تے فرمایا انہاں دی سزا کی بندی آکھیا جیڑا بیت المال لٹے دوے چور دی سزا ہاتھ وڈنا جیڑا بیت المال لٹے او دا سر وڈنا انہاں نو پھانسی لٹکانا آپ نے فرمایا قاضی نو چل پھر انہاں نو پھانسی لٹکاؤ جدوں انہاں نو پھانسی والے پاسے لے کے جان لگے نا تے چوتھا بولیا سبحان اللہ کہندا سونیا کتیاں دی بولی والے اپنا کمال وکھایا رسا سٹن والے اپنا کمال وکھایا خوشبو سونگن والے نے اپنا کمال وکھایا کہندا ہجے میرا تے کمال باقی ہے اتو تیرا کمال بھی باقی ہے کہندا سونیا کہندا
میرا کمال ہے جنہوں میں راتی ویکھا دنے سیان لینا کہندا سونے جڑا پنجواں سا وہ تیرا تے چوریاں ساڈے نال تیوں کردا پھردا کہندا سونے میرا کمال بھی ویکھ لے ہو جلدی کر اپنا کمال وکھا اپنی داڑھی نو ہلا دے سانو پھانسی دے پھندے تو بچا دے آپ نے فرمایا انہاں نو چھڈ دے وہ جدو انہاں نو چھڈیا ہے بھائی عمران فلک صاحب بڑے بڑے بندے تقریراں کردے نے پر پیسے دے لالچ نو کوئی کس لالچ نو مگر میں نبی دے دین دا نوکر تے نبی دا خادم ہوں دی حیثیت دے نال چھڈیاں نو انہاں دا عقیدہ پہ سمجھانا او کہندا انہاں نو چھڈ دے وہ جدو چھڈیا ہے باہر چلے گئے نہیں ایک دوسرے نو کہندے جدو راتی وعدہ کیتا دنے وفا کر دیتا ہے مسلماناں دا خلیفہ کدا چنگا ہے آپ کدا چنگا ہے انہاں دا محمد اس تو بھی چنگا ہے او چوتھا کہنا میری گل من جاوے اج اپا گھر نہیں جانا اپا دے حد تک توبہ کر کے مسلمان ہو جانے نکیاں نکیاں نوکریاں لب جان گیا حرام تو بھی بچ جاواں گے عزت بھی پا جاواں گے واپس آئے نے کلمہ پڑھیا کہندے توبہ کرنا چاہنے آپ نے معاف فرما دیتا کہندے تو راتی وعدہ کیتا کلا سن تُنے وفا کر چھڈیا تو مسلماناں دا خلیفہ ایڈا وعدے دا پکا ہے تیرا نبی کیڈا وعدے دا پکا ہوے گا جویں تو سانو پھانسی تے بچایا ہے سانو جہنم تو تے پولیس رات تو محمد بچائے گا لبیک یا رسول اللہ ہاتھ کھڑی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آخری جملہ تے ساری تقریر دا کھروڑی دا سواد دے وچ ہے توجہ او مسلمان جدو ہو گئے نا تے آپ نے نگاہ ولایت اٹھائی سارے نو ولی بنایا ادھر نبی کھڑے نے فرمایا میں تواڈے ورگے دور دور سن پڑھے نہیں سی جاندے نبی قابو کرنا چاہندے سی جویں سلطان نے انہاں نو قابو کیتا فرمایا میں تواڈے ورگا نبی نے فرمایا میں تواڈے ورگا انہاں وچ نہ اے انہاں ورگا سی نہ اے انہاں ورگا سی کیا میں تواڈے ورگا جدوں اے قریب ہوئے مسلمان بھی بنا دیتے تے نگاہ ولایت اٹھائی تے ولی بھی بناتے جدوں اے لاگے ہوئے نگاہ نبوت اٹھائی کسی نے عمر بنایا کسی نے عثمان بنایا مقصد یہ نہیں سی کہ آپ انہاں ورگے سے جدو نبی پاک مسلمان ہو گئے نا مسلمان کسی نے نبی نہیں کیا میں تیرے ورگا سرکار روزے رکھے صبح بھی نہ کھانا شام بھی نہ کھانا صحابہ بھی ادا ہوتے سرکار دینا صبح کھانا نہ شام ڈگن لگ پہ چند دنوں تو بعد کمزور ہو گئے تو نبی پاک نے فرمایا تانوں کی ہویا کہندے یا رسول اللہ تیری ادا تے مرنے پیا اسی نہ صبح کھانے نہ شام اسی بھی وصالے روزے رکھنے میرے نبی نے فرمایا ایوکم مثلی کیڑا تواڈے جو میرے ورگا نبی ورگا کائنات کوئی نہیں میرا آخری جملہ اگر ختم شریف لی سامان لینا تسی لے آ سکتے بلا جچک نبی پاک ورگا کوئی نہیں کائنات توجہ جدو ابو بکر نو صدیق نو خلافت ملی ہے نا آپ خلیفہ بنے نے نبی پاک دے ممبر دیا 3 پوڑیاں سی ایک کرسی اس تو تھلے والی اس تو تھلے والی یعنی سب تو کرسی اچھی سی نا او دے اوتے نبی پاک بیٹھ کے خطبہ دیندے سی جدوں ابو بکر نو خلافت ملی نا تے آپ نے او ایک چھڑ دتی او دے تو تھلے والی تے بیٹھ گئے کیوں کہ کوئی یہ نہ کہے بھی نبی ورگا جدوں حضرت ابو بکر دی عمر دی واری آئی قاری صاحب نے بڑا جملہ قیمتی ہے جدوں آپ دی واری ہے نا عمر پاک دی آپ نے پہلی بھی چھڑ دی تھی دوسری بھی نہ آپ نے فرمایا میں نبی ورگا تے نہ ابو بکر ورگا آپ نے جڑی آخری سی نا تیسری او دے اوتے بیٹھ گئے تے واری عثمان غنی دی آئی تے پوڑیاں تے مک گئیاں تے آپ نے کہا جے میں ایتھے بیٹھا نا تے لوکی کہن گے عمر ورگا سی یہ اس تو اتلی تے بیٹھا تے لوکی کہن گے ابو بکر دی شان دا آپ سارے تو اتلی تے بیٹھ گئے جتھے محمد بیٹھے سن تو بیٹھے تے لوکاں سوال کیتا ہے کہ فرمایا میں ایتھے تاں بیٹھا نہ محمد ورگا ماں نے جمیا تے نہ جمنا سے یسرب مدینہ بنا
سلام مصطفیٰ جانے رحمت پیلا سلام شمع بز میں ہدایت پہ جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا والا وفا گھر کا گھر سب سفر دے خدا کر دیا ابن حیدر پھیلا سلام مصطفیٰ جانے رحمت پھیلا سلام شمع بز میں ہدایت پھیلا السلام خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول وعلا عباد اللہ صالحین خدایا بدیشو کے ذات رسول بدرد محمد مراکن قبول شب و روز در عشق حضرت بیدار ہما عمر در وصل احمد گزار حیاتی مماتی ہما وقت ما عطا کن وصال مرا مصطفیٰ ندارم غیر است فریاد رست ہی آسیارا خطا بخش و بس نگہدار مارا ذراہ خطا خطا در غزار و ثوابم نمام خاصہ خاصان رسول وقت دعا ہے امت کے تریا کے جب وقت پڑا ہے ذمہ جوری برآمد جان آدم ترحم یا نبی اللہ ترحم تو ابر رحمتیاں بےگاہی کنی برحالہ خشکا نگاہی ہمام بیا در پناہی تن تو مقیم در باغی تن تو سلطان ملکی ہما چاکی نست وکل ولی اللہ قدمی علا قدم بدری کمالی گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناخسارا پیر کامل کامل آرا رحنما گنج بخشے حیدری جہاں میں تو مشہور کر کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ برم اے میرے مولا میرے والی والی کراتا مجھ کو بات پھیل نبی صلی اللہ علیہ وسلم اور میرے مسلمان بھائی بچے بزرگ جو تیری پاک بارگاہ میں ہاتھ اٹھائے بیٹھے مولا سب کے اپنے فضل سے رتبے بلند فرما اے میرے کریم اللہ تلاوت کلام پاک حضور کی ثنا خوانی کی گئی خوبصورت انداز میں پیارے نبی کی ثنا پیش کی گئی اے میرے کریم اللہ پیارے نبی کی نورانیت بیان کی گئی پیارے نبی کا ذکر خیر کیا گیا بے شمار مرتبہ دوستوں نے سبحان اللہ کا ورد کیا اے میرے کریم اللہ ماشاءاللہ کا ورد کیا دامِ در میں سکھ نے حصہ بھی ملایا اے میرے کریم اللہ اور میرے بھائی محمد صدیق انہوں نے بہت خوبصورت اہتمام فرمایا اے میرے کریم اللہ پیارے نبی کے توسل سے یہ سارا ثواب تیری پاک بارگاہ میں پیش کرتے ہیں قبول فرما اے میرے کریم اللہ اس کا ثواب پیارے نبی صلی اللہ علیہ وسلم کی مقدس خدمت میں تحفہ دیا پیش کرتے ہیں قبول فرما آقا کریم کے توسل سے پاک آدم علیہ السلام سے لے کر جمیع انبیاء کرام جمیع صحابہ کرام اہل بیت طاہر ازواج مطہرات صحابہ صحابیات جمیع مومنین مومنات مسلمین مسلمات خاص الخاص بھائی صدیق اور جتنے دعا دے شامل نے میرے کریم اللہ انہاں دے رشتہ دار نانکے اوداد کے حقدار امیدوار جتنے بھی اس دنیا فانی تو رخصت ہو گئے نے میرے کریم اللہ سب نے ثواب شامل فرما اے میرے کریم اللہ خاص الخاص اسی دعا کرنے بھائی صدیق نو بیٹے جیسی نعمت عطا فرما اے میرے کریم اللہ میلاد والے مصطفیٰ دا صدقہ انہاں نو بیٹے جیسی نعمت عطا فرما اے میرے کریم اللہ
امام حسین اور حسن دا صدقہ دی جوڑی دا صدقہ میرے کریم اللہ انہاں نوں بیٹے جیسی نعمت عطا فرما جنہاں کول اولاد نہیں میرے کریم اللہ پردے دے اندر میری ماواں بہناں جتنیاں میری دھیاں بیٹھیاں نے میرے کریم اللہ جنہاں کول اولاد نہیں اپنی رحمت دا صدقہ نیک نورینہ اولاد عطا فرما انہاں دیاں خالی جوڑیاں اپنی رحمت نال بھرپور فرما اے میرے کریم اللہ جنہاں کو بیٹے نہیں بیٹے جیسی نعمت عطا فرما جنہاں کو بیٹیاں نہیں بیٹی جیسی رحمت عطا فرما جنہاں دی اولاداں نوجوان نے نیک رشتیاں دے سبب پیدا فرما جنہاں دی اولاداں نوجوان نے والدین دے فرما بردار بنا اے میرے کریم اللہ بیماریاں قرضہ داریاں بے روزگاریاں بے اولادیاں بے جا مقدمے بازیاں اور ہر قسم دیاں پریشانیاں تو نجات عطا فرما ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان اے میرے کریم اللہ جڑے ساڈے تو پہلے مسلمان ایمان والے گزر گئے ساڈے والدین وچوں بہناں بھائیاں وچوں رشتہ داراں وچوں اے میرے کریم اللہ انہاں دی بے حساب و کتاب بخشش فرما محمد صدیق دے کاروبار مال و جان دی خیر فرما اے میرے کریم اللہ اپنے پیارے نبی دے توسل دے نال جے اگر قرضہ تے مولا خلاصی عطا فرما اے میرے مولا اگر بے روزگار تے حلال روزگار عطا فرما اے میرے کریم اللہ پیارے نبی دے توسل دے نال جے ساڈے وچ کوئی بے ہدایت بیٹھا انہوں ہدایت عطا فرما اے میرے کریم اللہ جے کوئی بے ایمان ایمان دی دولت نال مالا مال فرما آپس اندر اتفاق اتحاد محبت پیار نصیب فرما شفا بیماروں خلاصی قرض دار معافی گنہگارہ شکست کفارہ یا رب العالمین یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے یا الہی دکھا دے وہ پاک مکہ مدینہ کیسی بستی ہے میرے کریم اللہ جہاں دن رات تیری رحمت برستی ہے وہ دن وہ مہینہ آ جائے یا قلب مدینے جا پہنچے یا دل میں مدینہ آ جائے جس کسی نے بھی دعا کے واسطے یا رب کہا کر دے پوری آرزو ہر بے قصو مجبور کی صلی اللہ تعالی علی شان حبیبہ محمد و علیہ وسلم